التماس سے دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت بن الحسن علیہ السلام صلوات و علیہ و علی آبائہ فی حاضر سات و فی کل سات من سات لیل و نہار ولیاً و حافظاً و قائداً و ناصراً و دلیلاً و عیناً حتیٰ تسکن ہو ارزقا توعاً و تمت آہو فیہا طویلہ. یا رب محمد و آل محمد واجل فرجاو کے میں آل محمد. گیٹ والے پاس نہیں دیکھنا. اج دی پوری مجلس دے وچ سارے ذاکر اپنی مرضی دا پڑھی ہے تے میں سارا تو تھوڑا پڑھنا ہے. میرے وجود تو نہیں دیکھنا, میں نقد پڑھائی کرنی ہے. اگر تہاڈی اجازت ہوئے اپنے سارے بزرگاں نوجواناں بھراواں تو دعا گنن دی خاطر اور سارے عزاداراں تو دعا گنن دی خاطر یہ اجازت میں ذکر شروع کراں. تھوڑا میک کھلے سو بھائی. پاک محمد مصطفیٰ نے بریک کرے سو میک کھلے سو. پاک محمد مصطفیٰ نے بھائی ساجد 40 دین دا وعدہ کیتا, جو 40 دین دے اندر اندر میں خیبر فتح کرے سا. تو رب دا واسطہ ہے جنہاں دیا زبان ہیں علی علی ضرور کر رہے. میں 40 دین دے اندر اندر خیبر فتح کرے سا. 39 دین لنگ گیا تے خیبر دے ایک اٹ وی نہ ہلی. آخری دین چڑھ پیا بھرا نے بھرا کو سڈا. مولا علی خیبر دے میدان چین ہاتھ بندہ نہیں بلیندا. بلیندا وہ ہے جنہ بولن امام زمانہ نو چنگا لگدا ہوئے. زبان تے علی ان ولی اللہ دی سٹیمپ لگے تے موالی بلیندے نا. میں نو نے دیکھے ذکر تو دیکھے. پاک محمد مصطفیٰ نے بھائی کیسر بھرا کو سڈا. مولا علی خیبر دے میدان چاہے. پاک محمد مصطفیٰ دیکھ کے یا علی بڑی دور آئے تھکاودا اسے لایا تینو شربت پلاوا تینو کھانا کھواوا بات لگا ونے تے در پٹ دیویں. مولا علی پاک محمد مصطفیٰ دے پاسے ڈٹھے مسکرا کے دا میٹھا مدنی کھاون والے ہو رہن میں اڈاون والا. ہتھ دی خیر وے حیدری سر چاوے تے دیکھے میرے والے پاسے کھاون والے ہو رہن میں اڈاون والا. زین وچ بہ کے میں نے مولا علی پاک محمد مصطفیٰ دے پاسے ڈٹھے مسکرا کے تواڈے تے میرے مولا علی گل کیتی ہے. سرکار پہ فرمیندے نا امر اگر چا حضور دے وہ تا گل مکدی مکئی نہ ہوا. بکول تواڈے ایمان کلا کفر دا کلا ڈھائی نہ ہوا. چلو میں سائی والا چکر دا سفر کرے. چلو میں سائی والا چکر سا ہاتھ چھوڑے. چلو میں سائی چلو میں سائی والا چکر سا ایک اوٹ پہلے اڈائی نہ ہوا. جیارا تیدا کو دھڑکے دیتے میں اوڈی گردے لہائی نہ ہوا. بار یہ بولو کجو سے جڑا نہیں بولے دا حیدری. میں پہلے گل کیتی ہے میرا وجود چھوٹے سطر میں وجی پڑھا لگا. امر اگر چاہ حضور دے وہ تا گل مکدی مکائی نہ ہوا. بکول تواڈے ایمان کلا کو فردا کلا ڈھائی نہ ہوا. چلو میں ساہی بلا چکر زا ایک اوٹ پہلے اڈائی نہ ہوا. جا یارا تیدا کو دھڑکے دیتے میں ہوں دی گرد لہائی نہ ہوا. اگو آتے ہو پے کرارے تے میں کرارا زوار ظاہر گلی گلی آ جو بھائی دے رہ گئے لوگ بھائی اینڈا سائی نہ ہوا جو میں علی آ اے کوئی جڑا بولے حد گڑے حیدری. نا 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 باری آلا نارا وے حیدری. تیسرا نارا حیدری. چوتھا نارا حیدری. جڑا نارا نلے سی نارے آلا مرے سی ملا مار نارا حیدری. پڑھو چا ستر بابا ہی جا ستر پڑھو چا. میں کو پوچھا نہ یو میں کم از کم اتا مہرہ لگ دیا مہرہ لگ دیا. میں بابا جی 70 پیا پڑھدا کم از کم. خان صاحب 45 تو 50 سال پہلے دا قصیدہ تے پڑھدے ہیں. میں دا تعارف میری اپنی پڑھائی ہو سی سار چوے تے لکھے میرے پاسے میرے بابے سے یہ زوار حسین شاہ امام علی علیہ ایک قصیدہ او پڑھدے ہیں. اگر آکھو تا بکھر اللہ کو قصیدہ سنواواں چا. ایک نکانی نعرہ سنا میں اونچا جی قصیدہ پڑھا ہے ادری کوئی جی پیر لب دے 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 کوئی جی پیر لب دے. میری لاکھ وار مجا لے جڑا سویرے دا اے تے نہیں بولا اون دے میں صبر تو صدقے تھی منا سچ میں جی پیر لب دے کوئی جی پیر لب دے کوئی جی پیر لب دے پیر لبھ دے پہلا قدم رکھا بچ پا
हाथ निकावा चबारी आले हाथ निकावा ना हाथ चाके बोलो है दरी। हाँ मैं बिस्मिल्लाह करा, क्या बात है भाई जान, तेरी जिंदगी हो चाचा, तेरे पुत्र जी में सत्तर पड़ लगा। या मेरा मौला अली आज ताकत दे, ए बखारे कच्ची है अगर न बोले हे तो दीगेर दीगेर औखी होंगी है। फकत दुआ घिंदा पिया साचा मेरे खे मेरे पास इतू बड़ी फजीलत मेरे मौला अली दी, मेरे कोई नहीं जेड़ा कुल पीरा दो पीरो वे कुल पीरा दो पीरो वे जेदे हाथ रब दी तकदीर वे राजी बैठे हो माना वत का टाइम ही कोई नहीं, एक झिकी जी सलवाद पढ़ मैं भाई सत्तर सुनवा मैं। हाँ बिस्मिल्लाह करा, छी मिनट में कुथी गए, मैं एक मिनट ही जाए नहीं किया। ते जड़े जवार बैठे हो मौला इमाम हुसैन दे सात सफर बाबे सैयद आमिर अब्बास रबानी शाह साहब का जलसा हा, उत्थे मेरे उस्ताद दे मोहतरम हाजी नासिर अब्बास नोतक साहब एक जुमला पढ़ाए बे सत्तर तू नब्बे किलोमीटर मेरे मौला इमाम हुसैन बादशाह दा दस्तर खान। बोलो यार बोलो अल्लाह के नाते मैं छुड़े ना पिया मिम्बर। तो मैं हूँ अगली गल करना चाहना बाबे जी होना मेरे उस्ताद मोहतरम घंटे की मजलिस पढ़ी तो मैं एक मिनट के मैं सोनी तो प्यारी जी सत्तर रुपये पढ़ा जेड़ा मौला का जवार है। मैं दसा चाह मेरे मौला के जवार की शान क्या है, मेरे मौला के जवार की अजमत क्या है। रोजा हुसैन दा रोजा हुसैन दा रोजा हुसैन दा रोजा हुसैन दा मेरा मौला जेड़े कसीदे ते बोले ने इसे साल कर भुला भुला रोजा हुसैन दा रोजा हुसैन दा अल्लाह दा मौजज़ा है रोजा हुसैन दा। हाथ छोड़ो हाथ छोड़ो। हाँ जी मैं सत्तर रुपया पढ़ा आखिरी सत्तर रुपया पढ़ा तो मिम्बर रुपया छुड़े ना जड़ा बंदा दे अल्लाह हे उबाहल ते जाकरी दा जोड़ कोई नहीं जड़ा दे अल्लाह हे ते मैं डिठा नहीं कहीं डिठे तो दे चू बोलो नहीं हाथ छोड़ दो कहीं डिठे ता मैं कुछ दसो कहीं नहीं डिठा। अज मैं छोटा जी मौला दे जाकिर हो के कह सर भाई इतना ही अगर रब नजर ना आवे तो रजा आवाज दी सत्तर पढ़न का फायदा कोई नहीं। मैं शेर पिया सुनवे जे कर खुदा को मिल रे हुसैन दा हुसैन खत्म बस खत्म। सारे दी मुकाना दी आवे जड़ी परदे चो जड़ी शाम च टुरे ते परदे दे अंदर बैठी है जैना मैं वेण करन लगा ना उसे शहजादे अली अकबर दे मुकान झलन आई है। बस मैं दू या चार मिनट पढ़ना उसी देखे मेरे आले पासे जिंदगी दा नहीं भी पता। जी बिस्मिल्लाह करा वैन पिया कर दा ओ तस्वीर मां
علی اکبر کو رات چشمہ بڑا بڑا کہ وے واہ واہ جی عطا ہی بھی نو کرا جوانی من لگ سانگ گئی علی اکبر کو رات چشمہ بڑا دیکھے میں لو ہے کرے جی بزرگ پڑھ دین پڑھا جا اکبر اکبر واہ واہ بسم اللہ کرا او کی دمات نے حملہ جوانی ہمارے ای دمات نے حملہ آیوں ویلے جدا ماس اکبر ادھا منٹ میں نو دیکھے ختم میں صدقے تھی منیا میں بسم اللہ کرا تواری آنکھاں کو دیکھ کے میرا دل دے کنجوسی نہ کراں اور رومن آلیو حسین ابن نمیر ملون نیزہ مارے سارے آنکھ بے شمار اکبر کو نیزہ لگے میرے مولا تو زین چھوٹ گئی حکر مار گیا دے بابا میں تازہ دارج کھڑا پڑدا ہے کر چھڑے میں لہدہ پیا شبید یا والیو بالا نہ تھی میں یہاں دا پیا میرے ماں بچڑے دلاش دے آئے سارے چاہ کے جھولی بچ اکبر دے باپ دے پتر دا سر جا کے جھولی پایا تے میرے امام نے ویڑ کیتا ہے بڈھڑا امام رو رو کے آتے پیوایا ملانے دیکھے تے تیری ہے نہیں آئی میں بسم اللہ کہنا ہے کر چھوڑ پیوایا اکبر دے بابا نیزہ تاؤں آجڑا میں کو لگ گئی ہے اور رو دا کیوں ہے اکبر دے بابا رو رو کے آدھے بڑھڑے پھیو کوئی کے گل دا جواب رے آدھے بابا پوچھو سید رو رو کے آدھے میں سنیے اکبر ظالم نیزہ مار رہی اٹھے پیو کو اللہ اوسر